الف ہے ابتدا میری، بنا الزام لکھنی اے۔ اجاں میں میم لکھنی اے، اجاں میں لام لکھنی اے۔ اور میرا مقصد حیاتی دا اجے پورا کدوں ہویا اے؟ اجاں کوفے دا پندھ لکھنا اے، اجاں ہک شام لکھنی اے۔ نظام ہست چلدا ہے کرم سادات دے صدقے۔ جے کجھ ساڈا شرم ہے تاں شرم سادات دے صدقے۔ اور بھاویں کوئی وی نہ منے پر میرا صائم عقیدہ ہے۔ بھاویں کوئی وی نہ منے پر میرا صائم عقیدہ ہے، حشر وچ وی خدا رکھسی بھرم سادات دے صدقے۔ کوئی تاں ہوندا جیہڑا لکھدا چپ کیتی تصویر دے قصے۔ تھوڑے جیہے سوچاں دے موہیڑ تبدیل کریسو۔ کوئی تاں ہوندا جیہڑا لکھدا چپ کیتی تصویر دے قصے، جئیں وی لکھن اج تائیں لکھن سسی، صاحباں، ہیر دے قصے۔ اور واللہ میرا ہاں اے کمبدا، واللہ میرا ہاں اے کمبدا، جس لے وی میں لکھن لگنا، بیوہ دھی تے پیو مجبور دی اکھ چوں وگدے نیر دے قصے۔ بہت شکریہ۔ دوہڑا جی کہ تیری تانگھ چ ہڈھ گئی رت میری، میری ہڈھ گئی رت دا سائیں ول پاؤ۔ بت پلیا ناز تے نخریاں دا، ہن کھا گئیاں ہجر بلائیں ول پاؤ۔ اور تیتھوں پھٹ کے عمر نبھا آیاں، نہیں سہنیاں ہور سزائیں ول پاؤ۔ ساہ کہیں ویلے وی مک سکدن، توڑا صائم ہن جیندیاں تائیں ول پاؤ۔ ماہی بھرا تیری نذر دوہڑا ہے کہ او جو پیار دے بدلے وار کریندا ہے، اوہدے ہر ہک وار دا پندھ ویکھاں، پندھ ویکھاں اس دی نفرت دا، میں اپنے پیار دا پندھ ویکھاں۔ اور ساجد بھائی، ہوئی جنگ نروار تے نیتاں دی، ہوسی کی نروار دا پندھ ویکھاں۔ آ بھلا کے تائیں تکدا ہے سانگیاں وچ، میں صائم اعتبار دا پندھ ویکھاں۔ بہت شکریہ۔ کہ توں جو آہنا میتھوں وکھ ہو ونج، کیویں تینوں چھوڑ کے بت ٹوراں۔ ایہو چاہنا ڈھول میں جسے توں، ساری کھل دھروڑ کے بت ٹوراں۔ اور کیویں ہووے ماس میں ہڈیاں توں، نواں نال گروڑ کے بت ٹوراں۔ میں صائم ولی نہیں جند جیوی، کیویں روح توں پھوڑ کے بت ٹوراں۔ ہائے، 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 واہ، واہ۔ صائم بھائی، بہت شعر سنا۔ واہ، واہ، بہت خوب۔ اچھا شعر ہے یار۔ بہت شکریہ آصف بھائی۔ بھائی جان، توں جو آہنا میتھوں وکھ ہو ونج۔ واہ، واہ۔ کیویں تینوں چھوڑ کے بت ٹوراں۔ واہ۔ ایہو چاہنا ڈھول میں جسے توں، ساری کھل دھروڑ کے بت ٹوراں۔ واہ، واہ۔ اور کیویں ہووے ماس میں ہڈیاں توں، واہ، نواں نال گروڑ کے بت ٹوراں۔ میں صائم ولی نہیں جند جیوی، کیویں روح توں پھوڑ کے بت ٹوراں۔ واہ، واہ۔ بہت شکریہ نعمان بھائی، عاصم بھائی، بھائی انضمام۔ کہ جداں، بالکل باریک ہو کے سننا ہے، کہ جداں یکدم ایڑ خداؤں پونا ہے، ہمتال نوں ضد نہیں پچنی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ واہ، واہ۔ بھائی جان، جداں یکدم ایڑ خداؤں پونا ہے، ہمتال نوں ضد نہیں پچنی۔ واہ، واہ۔ نت میں دے سر نوں پاڑن دی، درسال نوں ضد نہیں پچنی۔ واہ، واہ۔ نجم بھائی جی، جتنا ہی چڑھ لے روسیاں دی، ضد پال نوں ضد نہیں پچنی۔ مینوں صائم حیاتی نہیں پچنی، بھائیوال نوں ضد نہیں پچنی۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ میرے واسطے بہت وڈا اعزاز، میرے وڈے بھائی مرشد احمد شاہ ہمراز صاحب دا حکم۔ واہ، واہ، صاحب زمان، واہ۔ کہ جداں یکدم ایڑ خداؤں پونا ہے، ہمتال نوں ضد نہیں پچنی۔ نت میں دے سر نوں پاڑن دی، درسال نوں ضد نہیں پچنی۔ اور چیہے جتنا ای چڑھ لے روسیاں دی، ضد پال نوں ضد نہیں پچنی۔ مینوں صائم حیاتی نہیں پچنی تے بھائیوال نوں ضد نہیں پچنی۔ واہ واہ۔ یقیناً میری حاضری دا آخری شعر کہ انج بنی اے آرزو ہن لگدا اے، میں اپنے آپ نوں نہیں پچنا۔ ہائے ہائے۔ انج بنی اے آر، فضیل بھائی، انج بنی اے آرزو ہن لگدا اے، میں اپنے آپ نوں نہیں پچنا۔ ہکو صائم ارمان اے سنگتاں دے، میں میل ملاپ نوں نہیں پچنا۔ امن بھائی، مینوں تاپ ہجر دے نہیں پچنا، تے میں ہجر دے تاپ نوں نہیں پچنا۔ ہوئی جدن سیاپ زمانے نوں، میں ادن سیاپ نوں نہیں پچنا۔ ہائے، ہائے، ہائے۔ حکم ہے بھائی رائے فیروز محسن کھرل صاحب دا کہ جینوں ہک توں یاراں کیتا ہا، ہک نال اتارا لے کے، اسے صائم اکلیاں کر چھڈیا، جگ نال سہارا لے کے۔ ہن توجہ کرنی اے۔ جٹ کان طبیب دی ضامنی تے تکلیف توں کارا لے کے، اوہنوں نال رلاون رلک پیوم، چنگا بخت ونگارا لے کے۔ بس۔